بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے نویں پنجابی غزل لے کے آئے آں۔ امید کردے آں کہ غزل تہانوں پسند آئے گی۔ تے غزل دا مطلع اے جی کہ اک مٹیار نے گلشن دے وچ لئی جداں انگڑائی اے۔ واہ۔ اک مٹیار نے گلشن دے وچ لئی جداں انگڑائی اے، ویکھ کے سب پرندیاں دی وی جان لباں تے آئی اے۔ واہ واہ۔ ویکھ کے سب پرندیاں دی وی جان لباں تے آئی اے۔ تے اوہدے روپ سنگار نے کنے بندے جگ تے مارے نیں۔ واہ۔ اوہدے روپ سنگار نے کنے بندے جگ تے مارے نیں، ایہدی کل تعداد تے خلقت ساری گن نہ پائی اے۔ واہ۔ تے ساڈے اپنے جذبیاں تے وی ساڈا اپنا قابو نہیں۔ واہ واہ۔ ساڈے اپنے جذبیاں تے وی ساڈا اپنا قابو نہیں، اساں اپنی جند نمانی اوہدے ہتھ نپائی اے۔ واہ۔ اساں اپنی جند نمانی اوہدے ہتھ نپائی اے۔ لوکاں دو دو یار بنائے، کوئی کسے نوں مسئلہ نہیں۔ واہ۔ لوکاں دو دو یار بنائے، کوئی کسے نوں مسئلہ نہیں، اساں اکو یار بنایا، پے گئی حال دہائی اے۔ واہ واہ واہ۔ لوکاں دو دو یار بنائے، کوئی کسے نوں مسئلہ نہیں، اساں اکو یار بنایا، پے گئی حال دہائی اے۔ تے اوہدی اکھ نے خورے کنے بندے مار مکائے نیں۔ واہ۔ اوہدی اکھ نے خورے کنے بندے مار مکائے نیں، اوہدی زلف نے خورے کنی خلقت ویکھ پھسائی اے۔ واہ۔ تے دوویں ہن تے ہجراں دے وچ اک دوجے نوں رونے آں۔ واہ۔ دوویں ہن تے ہجراں دے وچ اک دوجے نوں رونے آں، سانوں یار نکھیڑن والے کیسی چال چلائی اے۔ واہ واہ واہ۔ سانوں یار نکھیڑن والے کیسی چال چلائی اے۔ تے کی دساں میں تینوں، ہن اوہ رات ای بھاگاں والی سی۔ واہ۔ کی دساں میں تینوں، ہن اوہ رات ای بھاگاں والی سی، سیں کے سینے اتے اوہنے مینوں غزل سنائی اے۔ واہ واہ۔ سیں کے سینے اتے اوہنے مینوں غزل سنائی اے۔ تے آون والا لے کے آیا سکھ سنیہے سی تنویر۔ واہ۔ آون والا لے کے آیا سکھ سنیہے سی تنویر، جاون والا کر گیا مینوں اپنا ویکھ شدائی اے۔ اک مٹیار نے گلشن دے وچ لئی جداں انگڑائی اے، ویکھ کے سب پرندیاں دی وی جان لباں تے آئی اے۔